بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو انتہائی مختصر جی حاضری میں تا ہون تک سنے آئے تے ایو کچھ سنے آئے کہ میرے کو تو ہون ادب دا کوئی شعر بھی نہیں ہے، بے ادب دیا کرنا پتہ نہیں میں تنوں کی سنائی سا۔ انہیں یک دموڑیاں ڈنگراں تو انہیں یک دموڑیاں ڈنگراں تو منہ ڈر کے بولیاں چڑیاں، انہیں یک دموڑیاں ڈنگراں تو منہ ڈر کے بولیاں چڑیاں، دشمن دے خوف تو لے ہو کے جا بیٹھیاں بولیاں چڑیاں، دشمن دے خوف تو لے ہو کے جا بیٹھیاں بولیاں چڑیاں، میرے پچھن تے ہر تکلیف دیاں پنڈا جدڑ پھرولیاں چڑیاں، پت راحت وکھی گئے بازاں دے گلاں جویں جویں کھولیاں چڑیاں، پت راحت وکھی گئے بازاں دے گلاں جویں جویں کھولیاں چڑیاں۔ تے میری آنکھی دے سامنے ایک بزرگ بیٹھے نے، میں آکھساں کہ اس جوئے چج کا لوکے ہندے رات گزارے لالیاں دے، اس جوئے چج کا لوکے ہندے رات گزارے لالیاں دے، اوکا رہ نہیں کھوتے کھولیاں وچ پہلے وانگ بلارے لالیاں دے، یار جوگا مگرو ویکھن مگدے ہن، جوگا مگرو ویکھن مگدے ہن، اور کدی راحت سارے لالیاں دے، آج آکھ تو اولے ہوندے ویندے نو منظر سارے لالیاں دے، آج آکھ تو اولے ہوندے ویندے او منظر سارے لالیاں دے۔ اور ایک تھے مقابلہ بڑھیندہ بیج بڑی چس سمدھی پئی آئی، بہت زیادہ چس سمدھی پئی آئی، تے میں تا آکھساں کہ ہتھی کاسا پیری گھنگرو بن کے جھوٹا بھرم بچاونا کوئی نہیں، ہتھی کاسا پیری گھنگرو بن کے اور جھوٹا بھرم بچاونا کوئی نہیں، آج آپ پیڑ کے سجڑ دی نگری ویچ مڈو کچھ صرفامنا کوئی نہیں، اور لکھ راحت شریک پہ بولیاں مارن، لکھ راحت شریک پہ بولیاں مارن، اور پچھا پیر ہٹاونا کوئی نہیں، سر رکھنا یار دے قدماتے مکے ساتھ ہے چاونا کوئی نہیں، سر رکھنا ہے یار دے قدماتے، سر رکھنا ہے یار دے قدماتے مکے ساتھ آئی چاونا کوئی نہیں، اور کدی لکھنا سکھ دیاں گھڑیاں نو کدی ہجر دے تاپ نو لکھ بانا، کدی لکھنا سکھ دیاں گھڑیاں نو کدی ہجر دے تاپ نو لکھ بانا، کدی لکھنا فقط وچھوڑا کہیں دا کدی راحت ملاپ نو لکھ بانا، اور کدی لکھنا ونگ یا ویڑی نو، کدی لکھنا ونگ یا ویڑی نو، اور کدی مدری چھاپ نو لکھ بانا، لکھا سجن نو کوڑا ایک واری 100 بار میں آپ نو لکھ بانا، یار کدی لکھنا سکھ دیاں گھڑیاں نو، کدی لکھنا سکھ دیاں گھڑیاں نو، اور کدی ہجر دے تاپ نو لکھ بانا، کدی لکھنا فقط بھی چھوڑا کہیں دا کدی راحت ملاپ نو لکھ بانا، اور کدی لکھنا ونگ یا ویڑی نو، کدی مدری چھاپ نو لکھ بانا، لکھا سجن نو کوڑا ایک واری 100 بار میں آپ نو لکھ بانا، لکھا سجن نو کوڑا ایک واری 100 بار میں آپ نو لکھ بانا۔ اور ایتھے غربت دی گل ہوندی پئی آئی کہ نت آنا جناب تبدار، کدی لکھنا سکھ دیاں گھڑیاں نو کدی ہجر دے تاپ نو لکھ بانا، کدی لکھنا سکھ دیاں گھڑیاں نو اور کدی ہجر دے تاپ نو لکھ بانا، کدی لکھنا فقط بھی چھوڑا کہیں دا کدی راحت ملاپ نو لکھ بانا، اور کدی لکھنا ونگ یا ویڑی نو کدی مدری چھاپ نو لکھ بانا، لکھا سجن نو کوڑا ایک واری 100 بار میں آپ نو لکھ بانا، لکھا سجن نو کوڑا ایک واری 100 بار میں آپ نو لکھ بانا۔ بڑی گل جناب، بڑی مہربانی جناب۔